بیمار تے بیٹھے نے کرسیاں تے بیمار نو تے قرآن بہتا سننا چاہیے کہ شفا ملے. قرآن پڑھنا بھی شفا، قرآن سننا بھی شفا ہے. تے نہ جی بیمار جے بہتا نہیں بیٹھ سکتا اسی ایمبولینس لیا کے کھڑی کر دینا، جدو مر لگو اہی لے جائیں گے لاہور. کیڑی کھڈیاں دی مسجد مغرب عشاء فجر چ کوئی مینوں وہاؤ کسے رکعت چ رکوع مولوی پڑھ دے، 3 نیتاں پڑھ دینے سلام پھر کے پاسے، دوجا 3 نیتاں پڑھدا سلام پھر کے پاسے، چوتھا 3 نیتاں پڑھدا سلام پھر کے پاس کے. تو اس حدیث کی ہے جی نبی پاک نے کہا جی جتھے پیچھے بیمار ہوندے نے بڈھے ہوندے نے اوتھے تسی ہلکیاں صورتاں پڑھو. میں کہا بڈھے بیٹھے نے کرسیاں تے انہاں لتاں نہ قرآن سننا ہے، قرآن تے کنا نہ سننا ہے، اچھی بولو. تے بیمار تے بیٹھے نے کرسیاں تے بیمار نو تے قرآن بہتا سننا چاہیے کہ شفا ملے. قرآن پڑھنا بھی شفا، قرآن سننا بھی شفا ہے. تے نہ جی بیمار جے بہتا نہیں بیٹھ سکتا اسی ایمبولینس لیا کے کھڑی کر دینا، جدو مر لگو اہی لے جائیں گے لاہور. آج کتنے مسلمان ہیں بتاؤ؟ وضو کیا، ادھر میرے دھیان کرنا، اے وضو کیتا باواں ٹنگیاں، جتی لائی، جراباں لائیاں، بولو جتی سنبھالی، دکان چھڈی، مسیتے آئے تے مولوی نے وضو کرن دا بھی مول نہیں پایا تے 3 نیتاں کر کے جناب جی سلام پھیر دیتا. بھئی مسجد چ قرآن نہیں سننا تو سننا کتنے؟ قرآن کہندا وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، کان لگا کے غور نہ قرآن سنو تاکہ اللہ تعالی رحم کرے. مینوں کلمہ پڑھ کے دسو صبح تو لے کے شام تک کان لگا کے کتھے بندہ قرآن سن سکتا؟ نماز دے وچ، مسجد دے نہیں، نماز مسیتے نماز پڑھی تے کلیاں بھی بندے پڑھ دے نہیں، جماعت نہ. جدو جماعت چ ہتھ بننے ہوندے مجال ہے کہ بندے دائیں بائیں ویکھ جائیں تے مولوی قرآن پڑھ رہے تے کان لا کے بندے سن رہے. مینوں دسو کھڈیاں دیاں مسیتاں گن کے کتھے اج قرآن سنایا جا رہا؟ بہت لوکاں من بھیڑ چال اے شیشہ لواؤن لئی اسی برین واش کرنے، آ مسیت دا منار 250 فٹ بناؤن لئی اسی لوکاں دی برین واش کرنے. تے مولویاں کو اے نسخہ نہیں ہے کہ لوکاں نوں سمجھاؤن کہ جے اسی رکعت چ کھلو کے رکوع نہیں سننا تو سننا کتھے؟